گلنال میدان جیتی دے نہیں جڑا بڑی تیز طرح دے ہاتھ ہاں تے رکھ ذرا حوصلہ کر اللہ ہوئے ہی فکو تغار ہے جی ہوئی رب دا حسین تے انشاءاللہ تینڈی آؤسی ہیں جواز ہے جدا پکو گھبری کے چیک مرنا جدا جھپٹ کا چانا آباد میدان جیتی نہیں گلا نال میدان جیتی نہیں ایڈا بڑ نہیں تیز طرح دے ہاتھ ہاں تے رکھ کچھ حوصلہ کر اللہ ہویا ہی فقط آغاز ہے ہوئی رب دار حسین تے انشاءاللہ تینڈی آؤسی آن جواز ہے جدا پکو گھبری کے چیک مرے نا جدا جھپٹ کے چاہندا باز تو آکار آکار